سغرا دا خط آیا ہے میرے امام نے جڑے بلے خط کھولے آؤ تے لکھیا بابا سغرا سلام کہندی ہے۔ ان کو ودا کرنے کے بعد بھی جناب علی اصغر کو اٹھا لیتی، اور بہن بھائی کا اتنا پیار تھا کہ جناب علی اصغر کو پھر جو بھی لینے آیا کسی کے پاس نہیں گئے جناب علی اصغر، اور اپنی بہن کے سینے سے لپٹ گئے اور چھوڑ نہیں رہے تھے۔ دوسرا کوڑ سن دیو بی بی سغرا، بی بی سغرا نو امام حسین مکے چ چھڈ گئے کلی، تو پھر کسے سارے تساں سنے ہونے نے ہیں بول دے نہیں جنہ جنہ سنے نے بی بی سغرا والا قصہ جنہ سنیا امام حسین کا کربلا چھڈ کے آن دا جنہ سنے نے ہاتھ کھڑے کرو تو تانوں شرم نہیں آئی سن دے یار پتہ نہیں سی ٹھیک ہے پتہ نہیں سی میری گل سمجھو پتہ نہیں سی کیا اندر ہی مر گیا کتاباں دی تحقیق کچھ نہیں کہتی دل نہیں کچھ کہندا شکر انشاءاللہ میرے دے سامنے کوڑ دی گل ہے میرا دل فیصلہ کر چھڑدا ہے کوڑ جڈا بڑا مرضی امام دی کتاب ہوئے گل لکھی ہوئے ساڈا دل فیصلہ کر لیتا ہے کہ آ گل غلط اتنے نہیں سی ہونی یہ امام دی نہیں ہونی یہ گراڑا ہونا وہ نہیں کرتا وہ ایمان نال دسو سغرا یہ بی بی فاطمہ سغرا نام انہوں دا فاطمہ ہے فاطمہ سغرا کہاں آخر ہیں فاطمہ کبرا مولا علی دے گھر والے ہو سیدہ خاتون جنت ایویں تو انہوں دی بیٹی پاک انہوں دا فاطمہ سغرا یعنی چھوٹی فاطمہ وہ بڑی فاطمہ ہے چھوٹی فاطمہ ہے یہ نام فاطمہ سغرا ٹھیک ہے انہوں نے بی بی سغرا آخر ہیں سمجھ نہیں لگی نے اور میں تھوڑے تو پوچھنا سچی پہلے میں تو آخیا نا دل تو نہیں جی پوچھا سچی دسو تسی بال بچڑدار بند بیٹھے ہو تسی کسے پاسے ٹر چلے ہو ہمیشہ واسطے چھڑ چلے ہو علاقہ کیا تسی گھر دے اندر 8 سال یا 7 سال دی بچی کلی چھڑ کے ٹر جاؤ بولو تو صحیح طرح جی حدیث رکھ دے ہو ایمان رکھ دے ہو ذرا بولو بالکل نہیں سڑک دے چھڑ جاؤ گے گلیے چھڑ جاؤ گے اگر چھڑ جاؤ تو تھانو ظالم آکھن گے یا رحم دیں گے جنہیں کنجر دے پترائے بیان کیتا ہے انہیں امام حسین کو ظالم شمار بنایا کہ نام انہیں دلیاں تو پوچھو دلیا 8 سال دی تھی جتھے سارا ٹبر جا رہا ہے اونٹا نے سواریاں نے باقیاں نو چک لینا ہے ایک 8 سال دی نہیں چکی جانی دسو دے صحیح طرح میں کتاباں دے حوالے تے بعد وچ منگا گا میں تے عقلی بحث پہ کرنا دسو مینوں امام حسین پاک کو بندے لے جان دا بھی ہے سی ہے موقع فرصت گنجائش بیبیاں وڈیاں لے جان دی بھی گنجائش سی ایک 8 سال دی بچی لے جان دی کوئی نہیں سی اگوں پھر سنا دے بھی سارا ہے انہاں اونٹ دے پیر پھڑ لے کدھر چلے ہو کدے آسرے تے چھڈی جاندے ہو فلاں نے ہن انہاں سور دے بچیاں صرف اس بدھو قوم بے ایمان منافق قوم نو روان واسطے کوڑ دی کہانی بنائی ہے انہاں نو پتہ سی اعتماد سی اے بے ایمان مر چکے نے اندروں انہاں نو جویں مرضی آکھاں گے چھڈ کلی چھڈ دلے نو یہ پتہ نہیں کیا لگدا او دلیا پوچھتے سوچ او تے امام نو ظالم آکھی جاندا ہے او تے ظالم بنائی جاندا ہے او تے انتہائی بے رحم بنائی جاندا ہے تے جو حسین دے دل وچ رحم نہیں ہونا تے مڑ کے دل وچ کیوں شاہ جی سبحان اللہ کوئی مینوں اٹھ کے تے کوئی ثابت کرے کہ یار سواریاں وچ تھاں ہی نہیں
سارے دی تھان سی 7-8 سال دی بچی واسطے کوئی تھان نہیں اگاں باقیاں نو کھوان واسطے پیواون واسطے کوئی شے لبنی سی 8 سال دی بچی واسطے کوئی شے نہیں سی لبنی مجبوری نال چھڈ کوئی تے بھوکے چل مینوں جو نہیں معلوم تو مینوں علم وچ آ جائے بڑا اور دل کے کہندا ہے سبحان اللہ وہ بولتے صحیح یار سبحان اللہ ہویا پکا کو اور کتاباں دساں بھئی قسم ذات دی کر کے آنا جدے قبضہ قدرت میری جان کچھ میرے سامنے پئی ہے کربلا دے کسے لکھن والی ہیں شیعہ دے سنیاں دوواں دیاں لکھدیاں فاطمہ صغرا نال سن فاطمہ صغرا ایک کنجر نے پتہ نہیں کنے جوڑے ہیں کہ اتنے امام چھڈ دسو کتابی گل الٹ لکھی جو کتاباں چ لکھیا وہ خلاف چلو ایک ہوتا ہے بھی کتاباں تو دھوکا لگا ہے کتاباں تے ہے ہی نہیں کتاباں تے لکھیا وہ کربلا وچ نال سن امام حسین کوئی نہیں چھڈ کے گئے نال لے کے گئے نے کتاباں آخدیاں نال لے کے گئے ملا کنجر تو ہور کیڑے کنجر میراثی جڑے وہ میراثی کنجر آخدا ہے ایتھے چھڈ کے گئے اور چھڈ امام حسین نال تے جو ہو رہی ہے او دس اس رانتی نو پوچھ منبر تے بیٹھ کے کوڑ مارنا اے سنت حسین دی ہے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء اہل سنت بول رہے ہو جی میں ایسا جرت نال گل کرنے میدان میں بیٹھ کے تو سارے مقابلے کر کے دے چوہے دے پتر گھر بیٹھ کے موبائل لگے رکھ لیں جو بھوک ٹوک ہوتی بھار کے اتنے چلا دے سور دا بچہ میدان بہ گل کر لگے پتا میں تو چیلنج کر رہا ایس مجمع کے اندر کسی دا علم اندروں جوش مارتا ہے ایتھے میدان میرے سامنے میری کسی گل میں جھوٹا ثابت کرے میں ایتھے ہی دھاؤن بتا دوں نہیں کہ الحمدللہ اعلی حضرت بریلوی کی طرح ہم اہل بیت کی توہین ذرا برابر گوارا نہیں کر سکتے ہم امام عالی مقام کو ظالم سمجھنے والے نہیں اور اس سے کون بڑا ظالم ہو سکتا ہے جو اپنی معصوم بچی کو بے سہارا گھر کے اندر بھوکا پیاسا چھوڑ کر چلا جائے اس سے تو پتہ چلتا ہے کہ نعوذ باللہ نہ غیرت تھی نہ رحم تھا جو امام حسین کو بغیر ثابت کرے وہ کتے کا بچہ لانتی جو ظالم ثابت کرے وہ بھی لانتی ہمارا مذہب امام سراپا غیرت ہے اور امام سراپا رحم اور شفقت ہے حسنین کا گھرانہ غیرت کا ہے خزانہ غیرت کا ہے خزانہ حسنین کا گھرانہ محمد کا ہے خزانہ پردے کا ان کے گھر سے پردے کا ان کے گھر سے رہتا ہے دوستانہ کا کھرانا رحمت کا ہے خزانہ ذوق لگا دے حسنین کا گھرانہ رحمت کا ہے حسنین کا گھرانہ غیرت کا ہے خزانہ پردے کا ان کے گھر سے پردے کا ان کے گھر سے رہتا ہے دوستانہ کا گھرانہ حیرت کا ہے خزانہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق علماء اہل سنت استاد مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب
शफीक अब मुसलमानो ये बीबी सुगरा वाला वाकया शबीर शाह हाफिजाबादी बयान किया जी पक्की गल तो सुने नहीं तुम बयान किया है वो सैयद है मैं जट हाँ वो सैयद है सैयद नु हुसैन की इज्जत समझ नहीं आई जट जो जमीर मर जावे भावे सैयद का मरे ते भावे जिंदा मर जाए मेरी अकल ने फैसला किया मैं आख्या होए मेरा दिल नहीं करता मैं अपना पुत्र छड़ जाऊं हुसैन का दिल किने कीता बच्ची छड़ जाऊं अजीब गल जो दिल फैसला किया है उवें ही निकली गल उस सैयद नूं फिर डुब मरना चाहिए बेशक जेड़ा सैयद हो के जमीर गवाई बैठा तो मैं आखांगा उस जट नूं खुश होना चाहिए ते अल्लाह दा शुकराना अदा करना चाहिए जेड़ा जट हो के जमीर बचाई बैठा ये बेनियाजियां ने रब दियां वा सैयदा जेड़ियां बुल्ले शाह वर्गे नूं अराई दे पैरां विच सुट देंदी पुठो पागल न बनया जे यहूदियां वाले नगरियां ना रखा जे मानती न बनया जे मालिक दी बारगाह विच ना कोई सैयद चलदा ना कुछ उथे चलदा दिल ते जमीन हुण जे मिल जावे अराई नूं ते लखां सैयद कदमां विच आण के बैठ जांदे ओ तू सैयद है 8 साल दी बच्ची किस्सा मैं सुनाना रो रो के 8 साल दी बच्ची भी कोई इमाम हुसैन की बच्ची भी सूरा उठ न पैर ना पलाए अबू के आदर छड़ी जाना हाले भी तरस नहीं पिया इमाम हुसैन नु हाले भी तरस नहीं आया ना मुराद हवल ना मुराद सूरो शर्म करो ना मुराद वाह साजी वाह ऐसा हाल ते खैर दी थी किसी दी उठ दी या सवारी दे पैर फड़ के आके मैनू ले जा अगर मुसलमान होवेगा बाप दा ईमान नाल ते बेटियां वाला होवेगा ओदा दिल कलेजा मुंह नु आ जाना उस आखना धीए मैं थल्ले टुर पावांगा तू सवारी ते बैठ इमाम हुसैन नु अपनी जमनी दे उत्ते तरस नहीं आया ना मेरा सूर बेईमान है वो जिस कौम ने अहले बैत नु भी कारोबार बनाया होवे वो मेरा जुमला लगो की कह रहा रख लानत है उन्हें ते जिन्हें अहले बैत नु भी कारोबार कर 10 लाख मजलिस दा 20 लाख मजलिस दा 40 लाख मजलिस दा करोड़ मजलिस दा 50,000 इमाम हुसैन दे जिक्र इना लवांगा रख लानत तेरे ते अहले बैत नु कारोबार बनाई फिरना कंजरा गू खाला गू गू करके करना जिसे कब्जा कुदरत करी जाए जे थले को पैसे का ख्याल आता भी होगा जिस मिंबर से जाना उत्ता ही बोल जाता फिर आखिर मालिक सोना सच से फिर इल्हाम कर देता बीबी सुगरा वाला कूल निकल गया कि ना निकल गया बोलो तो सही निकल गया